دیکھ نا بچیا۔ ہاں جی استاد جی۔ ایہہ صبح صبح دا راگ ہیگا وا۔ اچھا جی۔ ہاں جی۔ تے صبح صبح جیہڑا بندہ ریاض کردا نا، گل ای اوہدی ہوندی آ۔ واہ۔ تے جے اس سنگر دی آہ دے وچ طاقت آ نا، ہاں جی، ہاں جی۔ سمجھ لو وی اوہ سنگر کامیاب ہیگا وا۔ اچھا جی۔ ہاں، تے شاگرد وی ایسے کامیاب ہون وی استاداں لئی کچھ لے کے جاؤ۔ توں خالی جیبی آ جانا، نہ بیٹا کچھ گھروں لے کے آؤنا پوڑیاں لیا تے دور پھٹے مونہہ۔ استاد جی، میں ٹائم توں پہلے پہنچنا ہوندا۔ نہ، ٹائم توں پہلے بندہ اوتھوں اک سگرٹاں دی ڈبی لے آؤندا وا، دو پان لوان لیاندا، پتہ وی استاد ہونی پان کھاندے آ۔ نامرادا۔ استاد جی، ساڈے محلے چ اک دکان آ، اوہدا اپر آ پھٹا، تے میرا ہتھ نہیں پہنچدا۔ اچھا۔ تے میں فیر ایداں ای آ جانا۔ تے توں اوہنوں کہہ دے وی استاد ہوناں دے دو پان لا دے۔ ہیں؟ کتیا، تینوں پتہ چلدا نہیں۔ لوکی اپنے استاداں دی ماں پیو توں عزت کردا۔ استاد جی، ایداں ای۔ توں تے یاراں سجناں دی وی عزت نہیں ساڈی کردا۔ نہیں استاد جی، کل توں پان آن گے، دو دی بجائے تن۔ اک میں کھاؤں گا۔ ہاں، جیہڑا ریاض میں کرنا پتر، ایہہ توں ذہن چ رکھنا وا، ایہہ کرنا وا۔ میرے پچھے پچھے توں ایہہ کرنا، جیہڑا جیہڑا سرگم میں بولنی آ۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا۔ ہاں۔ توجہ ہے نا پت؟ ہاں جی، ہاں جی۔ سا رے گا ما، سا رے گا ما، سا۔ میرے پچھے کہہ پت، سا کہہ، میرے پچھے۔ اچھا۔ پچھے کہنا وا توں۔ ٹھیک ہو گیا استاد جی، ٹھیک ہو گیا۔ ایتھے ای ٹھیک، کڈا تیرا دماغ آ، سن لینا وا تے دماغ چ گل بھرنا نہیں توں کنجرا۔ ہیں؟ تینوں پتہ نہیں چلدا کتیا وی استاد کلا ای کھپن، میں وی پچھے کھپاں نال۔ ہیں؟ تینوں سمجھ نہیں لگدی؟ استاد جی، ہن نہیں ہوئے گا۔ ابا تیرا دوجے دن آ کے سانوں گلاں کردا وی میرے پت نوں تسی کی سکھایا؟ ہیں؟ ایتھے دھکے کھان آؤندا توں؟ نہیں استاد جی، ہن تہاڈے پچھے کراں گا۔ پچھے میرے کی کریں گا توں، ہیں؟ موڈھے موڈھے پچھے میرے۔ کہواں گا، کہواں گا استاد جی۔ آہ سرگم بولنی اے، مینوں پتہ لگے میرا شاگرد کامیاب ہون ڈیا۔ ٹھیک ہو گیا استاد جی، ٹھیک۔ آہ لتا دا ناں سنیا نا، اوہ دن دور نہیں ہیگا کامیابی دا۔ اچھا استاد جی۔ ہاں، توں محنت کرنی، میں تینوں لتا بنا دینا پتر۔ اوئے استاد جی۔ اوئے کی ہویا مثلاً؟ استاداں نوں اوئے کہی دا؟ نہیں، نہیں، میں کہیا استاد جی۔ اگوں، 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 اگوں گلاں کردا؟ نہیں استاد جی، میں کہیا مزہ آئے گا۔ لتا بنا دو گے، لتا؟ ہاں۔ ہائے۔ لے میرا پت سن پت، ہائے ہائے۔ ہائے ہائے۔ سا۔ میرے پچھے کہنا وا سا۔ اچھا استاد جی، کہن لگا۔ تینوں پتہ کیوں نہیں چلن ڈیا؟ استاد جی، کہن لگا جی۔ دوبارہ اک واری۔ جدوں شاہ کوٹ چل جانا، اودوں جا کے سا کہنا۔ نہیں، نہیں۔ ہن کہنا وا سا۔ ٹھیک ہو گیا۔ جدوں سا the time, اودوں سا کہنا۔ ٹھیک ہو گیا۔ کہنا کرو۔ اج جدوں ہن تسی کہنا تہاڈے مگر۔ نہیں، میرے مگر کہنا، ہاں، میرے پچھے پچھے کہنا۔ پچھے پچھے۔ سا۔ سا۔ او تیرے سارے ای مر جان سا۔ ہیں؟ ایسی سا کہی سوہنیا، میرے ساہ اکھڑ گئے۔ ہیں؟ ایداں نہیں سا کہی دی، کتیا، پتہ کیوں نہیں چلن ڈیا تینوں؟ استاد۔ وڈا گھروں سنگر بنن آیا توں۔ تینوں پتہ چلن وی ایتھے سا کہنا، ایتھے کہہ توں میرے نال۔ ایس سر دی آ تار سن رہے۔ سا رے سا۔ صاحب۔ آ باہر ویکھ کون اے، باہر ویکھ کون۔ ایتھوں پچھ لے، ایتھوں پچھ لے، ایتھوں پچھ لے، آواز دے لا۔ جی کون؟ اکیڈمی چ ای او؟ ہاں جی، ہاں جی۔ آ جاواں جی؟ بسم اللہ، آ جاؤ، آ جاؤ۔ خان صاحب۔ ہاں جی۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ بسم اللہ۔ واہ جی واہ، واہ جی واہ، شکر اے تسی مل گئے او اکیڈمی چ ای۔ دھن بھاگ ساڈے جی۔ نہیں تاں بڑا سفر کر کے آیا میں تہاڈے کول جی۔ بس جی۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ نصیباں والے تسی سانوں۔ خان صاحب، کیا تہاڈا ناں اے، ہے جی۔ ہاں جی۔ اللہ نے بڑیاں تہانوں عزتاں دتیاں۔ کرم، کرم، کرم میرے مولا دا۔ خان صاحب، چمکیلے خان اکو ای ہوئے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، میں حاضر ہاں۔ ایہہ کون اے جی؟ ایہہ جی میرا شاگرد اے جی۔ اچھا، میں سمجھیا تہاڈے رسولی ودی۔ میں ویسے ای سمجھیا نا، ایہہ شاگرد سکھ رہیا۔ ہاں جی، میں چمکیلے خاں واں۔ اچھا جی۔ تے ایہہ پڑتیلے خاں جی۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ۔ ایہہ میرا لاڈلا شاگرد ہیگا جی۔ میں کہندا جی لاڈلا۔ پلیٹھی دا، پلیٹھی دا۔ کوئی نہیں پتر، جنہاں استاداں کول آ گئے، اپنے قدر کرن والے نیں۔ ہاں جی، ہاں جی۔ اگر توں فوت ہو گیا، اوہناں نے تیری واجے چ ای قبر بنا دینی۔ واجے چ ای قبر۔ میں واجے چ ای قبر کیوں بناؤنی؟ خان صاحب، فنکشن کرنا اے تے جی، جی۔ ٹائم کڈھ لو، تہاڈی مہربانی، مینوں پتہ تسی بڑے مصروف او۔ ٹائم تے ہوندا ای نہیں ساڈے کول۔ ہیں؟ آہ موبائل کھول کے ویکھ، ساریاں ڈیٹاں ساریاں بھریاں پئیاں ساڈیاں۔ اچھا، نہیں، نہیں، میں کہیا ویکھو ہن میں ایڈی دوروں ٹر کے آیا واں۔ ہاں جی۔ کوئی 2 گھنٹے کڈھ لو، فنکشن اے۔ نہیں، نہیں، تسی آئے او، تہاڈی قدر تے کراں گے۔ ہاں جی۔ بس 2 گھنٹے صرف کڈھنے نیں تسی۔ بسم اللہ، بسم اللہ۔ میں کہنا کہ ایہہ تہاڈی بڑی ذرا نوازی ہوئی۔ ہائے، ہائے۔ ہاں جی۔ حضور، فنکشن کرنا تسی حق ساڈا۔ بسم اللہ، کیوں نہیں فنکشن کرنا؟ فنکشن کیسا جی؟ جاواں گے ضرور۔ مہربانی، مہربانی۔ شادی اے جی؟ نہیں، شادی نہیں جی۔ عقیقے؟ نہیں جی، عقیقے نہیں جی۔ کوئی سالگرہ the function? نہیں جی نہیں، سالگرہ وی نہیں جی۔ کوئی سکول چ فنکشن ہووے؟ نہیں نہیں، سکول چ وی فنکشن نہیں۔ خان صاحب، ایہہ تہاڈے معیار دے فنکشن ای نہیں جیہڑے تسی سارے دسے نیں۔ اچھا جی۔ ایہہ مونہہ ہیگا شادی ویاہواں تے جان والا؟ دسو، تسی شادی ویاہ تے جاندے چنگے لگدے او؟ ہیں جی؟ او خان صاحب، تسی وڈے بندے او، ایہہ شادیاں تے تسی کیوں جانا؟ تسی کیوں جانا کسے عقیقے تے؟ ہاں۔ ایہہ مونہہ ہے عقیقے تے جان والا؟ مونہہ ہے کی؟ میں کہہ رہیا بئی ایہہ دسو تہانوں، تسی چنگے لگو گے کسے دے عقیقے تے جاندے؟ او وڈے فنکار تسی۔ ہاں جی، ہاں جی۔ تہانوں اپنی قدر دا ای نہیں پتا خان صاحب۔ ہاں، بسم اللہ۔ خان صاحب، پیسے میں کہنا کہ جو تسی مونہوں کڈھنا نا۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، اوہ تہانوں مل جانا۔ ہائے ہائے ہائے، وڈا ای بندہ آیا ساڈے کول کسٹمر۔ بس 2 گھنٹے بہہ کے گانا اے تسی۔ اچھا جی۔ اسی لیا قبضہ۔ اچھا، اچھا۔ اوہ قبضے والی زمین تے تسی 2 گھنٹے بہہ کے گانا اے۔ اچھا۔ اوہ جنہاں کول اسی قبضہ لیا، اوہ کہندے اسی وی ہن قبضہ لین آنا اے۔ ہاں جی۔ تے تسی بس گانا اے، اوتھے گولی چلے، اوتھے تلواراں چل جان، کہاڑیاں چل جان، تسی اٹھنا نہیں اوتھے۔ ساڈا بھاویں قیمہ ہو جائے تے اسی اٹھیے نا۔ اللہ کو خیر منگو، تہانوں کوئی کجھ کہہ سکدا خان صاحب؟ تہانوں کجھ کہہ سکدا؟ میں تہانوں، ڈرنا نہیں کسے گلوں۔ نہیں، ڈرنا کیوں نہیں؟ جتھے گولی چلنی تے ڈرنا ای نہیں۔ خان صاحب، میں کہنا کہ تہانوں، تہاڈے کول کوئی تک نہیں سکدا۔ تہانوں میں بلٹ پروف سوٹ پوانا اے، جی۔ سر تے ہیلمٹ پوانا اے۔ ہائے۔ تسی گائی جانا بھاویں گولی چل جائے۔ میری گل سن، فنکشن تیرا بہت وڈا وا، کسے ہور نوں دے دے۔ ایہہ فنکشن میرے کول جھلیا نہیں جانا۔ خان صاحب، دیکھو، 2 گھنٹے کڈھنے نیں صرف میرے لئی۔ اچھا۔ 2 گھنٹے دی گل اے۔ تسی جتھے 2 گھنٹے کڈھنے، اوتھے 4 گھنٹے تسی کڈھ کے آ جائیو۔ اوہ جدوں پہلے قبضے والی پارٹی آئے گی نا، اوہناں نے اسی تے قبضیو قبضی سارا ہو جانا۔ او خان صاحب، میں کہنا ویکھنا تہانوں پیسے کنے ہونے نیں اوتھے۔ اچھا، ہائے ہائے، پیسے نوں میں کی کرنا اے؟ پیسے سارے میری لاش تے لگ جانے مگروں۔ اللہ خیر، مونہوں توں صحیح گل کڈھی دی ہوندی اے، اللہ رحم کرے۔ ہاں جی، ہاں جی۔ کیوں تہاڈی لاش تے پیسے پئے ہون گے؟ میں کہنا کہ تہانوں مونہوں منگے پیسے ملنے نیں اوتھے۔ آہ پارٹیاں دے فون آ رہے آ، ہاں جی۔ ہیں؟ میں لیکن اوہناں نوں کٹ کر کے تہاڈے کول جانا وا۔ خان صاحب، ہاں جی۔ 2 گھنٹے کڈھنے نیں صرف تسی۔ میں کہنا کہ روپئیے روپئیے ہو جانے نیں۔ نہیں چاہیدے۔ ایتھے سن لو سانوں، کوئی گل نہیں۔ ایہہ تہانوں ای ریکارڈ کرا دینے آں۔ ایہہ گلاں ویکھو نا تہاڈیاں ماڑیاں نا۔ ہاں جی۔ میں کہنا اینے روپئیے ہو جانے کہ تہاڈی اولاد جیہڑی اے نا، ہاں جی، ساری زندگی لئی سکھی ہو جائے گی۔ کی فائدہ؟ سکھی اوہ ہو جانا، میں ایتھوں دنیا توں تر جانا، مینوں ایسا فنکشن نہیں چاہیدا۔ تہاڈے بچے پیسے خرچن گے ساری زندگی۔ کیوں خرچن گے، ہیں؟ میں مر جانا تے پچھوں پیسے اوہناں نے خرچنے؟ یار، اللہ نہ کرے، اللہ نہ کرے۔ ہاں جی۔ دیکھو، ایتھے بیٹھے میں تہانوں گولی وج سکدی۔ وج تے کتھوں نام لو؟ گولی کسے ہور نوں وجے، توں سانوں ای مرواؤن آیا گھروں گولی۔ او خان صاحب، سمجھے نہیں تسی۔ کیسی زمین لئی آ توں؟ ساری زمین توں ساڈے تے پاؤن ڈیا۔ دیکھو، میں اوہناں نوں، شریکاں نوں کہہ دتا اے کہ خان صاحب گان گے، تے تسی اوتھے نہیں جاندے نا، تے ساڈی بڑی بے عزتی۔ استاد جی۔ بے عزتی ہو لین دو، کوئی گل نہیں، اسی تے نہیں بچ جاں گے نا۔ اسی تہاڈی بے عزتی دے اسی ذمہ دار نہیں ہیگے۔ میں کہنا کہ اللہ نہ کرے تہانوں کجھ ہووے، جے تہانوں کجھ ہو گیا نا، تہاڈی بیوہ دا خرچہ لا دے۔ ہیں؟ توں خرچہ لاویں کیوں؟ سانوں ایتھوں لجا ای نہ۔ ہاں جی۔ اوتھے سد ای اوہنوں لے جیہڑا جیہدی بڈھی مری اے۔ تینوں اسی لبھے خان صاحب؟ خان صاحب، دیکھو ہن ہزاراں دنیا گاؤن ڈئی اے، تینوں اسی لبھے؟ خان صاحب، میں شریکاں نوں کہہ بیٹھا کہ خان صاحب ای آن گے۔ ہاں، خان صاحب جان گے، ہیں؟ جاندے بائی چٹے کپڑے جاؤن گے۔ واہ واہ۔ دیکھ لو، کوئی نرمی کرو، کجھ نہیں ہوندا۔ او نرمی توں کر، جنہاں نے قبضہ لین آنا، اوہناں نے میرا چھڈنا کجھ نہیں۔ ہیں؟ تہاڈے نال اوہناں دی کوئی دشمنی؟ دشمنی ساڈے نال اے، اسی قبضہ لیا، ساڈے کول قبضہ چھڈان۔ فنکار تے اوہناں نے کیوں حملہ کرنا؟ فنکار دی خیر کوئی دشمنی ہوندی نہیں۔ کاہدی دشمنی؟ جدوں اوہناں دی جگہ تے بیٹھے ہونا، اوہناں نے کیہڑے مینوں پھل پاؤنے؟ اوہناں نے پھٹیاں نال کٹنا مینوں۔ اوہناں نے حملہ نہیں کرنا، گولی نہیں ویکھدی کیہدے وجنا۔ ہاں۔ یار توں ایہنوں نال لے جانا۔ ایہہ بچے دا تاں حیا کرن گے نا۔ ہاں، ہیں؟ میں کیوں جاواں؟ استاد کلا ای مرے۔ دُر پھٹے مونہہ، ایسا شاگرد تینوں مڑے نویں مولا تینوں، ہائے ہائے۔ صلاح کر لو، میں کہنا بھابی نال مشورہ کر لو، بچیاں نال مشورہ کر لو۔ کوئی تیاری جان دا بہت اچھا، سانوں اوس پاسے لایا، اسی نہیں جانا اوتھے، ہیں؟ اوتھے پتا لگنا بئی کیہدی آ لگی اوتھے۔ آپ تسی اوتھے لاگے نہیں ہونا۔ تسی کہیا بئی گاؤنا اوتھے تسی۔ تسی گانا، اسی بھاویں لڑدے ہوئیے بھاویں، تہاڈے گانے دی آواز میرے کن چ پیندی رہی نا، ہاں۔ تے فیر ویکھنا میں کس جذبے نال لڑاں گا اوتھے۔ تینوں نا ویرے، اسی ایتھے 40 روپیاں the memory card بھرا دینے، اوتھے رج رج کے سنی تے رج رج کھاتا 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 کری جائیں۔ میں کہندا جو لائیو دا مزہ آنا، تسی ایس سامنے بہہ گاندے ہووگے، اودھر لڑائی چل رہی ہوئے گی۔ ہاں جی، جیہڑی تہاڈے نصیباں دی گولی ہوگی، آ کے آپے لگ جائے گی۔ لائیو سننا چاہ رہے سی سانوں تسی؟ ہاں جی۔ ہائے ہائے ہائے۔ لائیو۔ تسی انج کرو تے ساؤنڈ لا لو، تاراں ایتھے تک سانوں بھیج دو، اسی ایتھوں گائی جاواں گے۔ چلو کوئی نذرانہ سناؤ تسی، تھوڑا جیہا۔ اسی اوتھے نہیں جانا چاہ رہے۔ نذرانہ تے سناؤ۔ ہاں جی، ہاں جی، بسم اللہ۔ واہ واہ۔ اج دی رات گزار وے ماہی۔ ہائے، کل تیرا منہ ویکھن آن گے سارے۔ اوئے، واہ، واہ۔ ہائے، کیا؟ اج دی رات گزار وے ماہی۔ گزار۔ اج دی رات گزارو، کل فنکشن تے آ جاؤ۔ ایہہ کسٹمر بھارا ای پین ڈیا ساڈے تے۔ استاد جی، میری 2 کلو مٹھیائی موڑ دینا۔ دُر فٹے مونہہ تیرا، بے غیرتا۔ استاد دی جان تے بنی اے تے تینوں 2 کلو مٹھیائی دی بنی اے۔ میں اگے استاد پھڑنا اے۔ اگے استاد پھڑنا۔ پاگلا، اوتھے استاد نوں اوتھے نہیں پھڑے گا جتھے گولی وجنی؟ اوتھے نہیں مینوں، اوتھے جانا ای کیوں اسی، ہیں؟ اسی اوتھے اوہی جگہ لبھی سانوں گاؤن لئی۔ کچھ نہیں ہوندا خان صاحب، کچھ ہونا کچھ وی نہیں، بس چٹے کپڑے چار بندے نے چک کے لینا، ہونا تے کچھ وی نہیں۔ کڈا سوہنا لگے گا چٹا سوٹ تہانوں، ویکھو نا۔ استاد جی، نال لے کے جاواں گے۔ تسی نا میرا ویر فنکشن کتے ہور لے جا۔ اسی رجے ہوئے آں، اسی اگے تھکے ہوئے آں۔ تسی مونہوں کڈھو کنے پیسے۔ مونہوں اسی کڈھنا ای نہیں۔ دسو۔ ہیں؟ اوتھے اسی مونہوں کڈھ دئیے، اسی پھس اسی جانا۔ تسی تے آپ پرے ہو کے میلہ نبیڑ لینا ساڈا، ہیں؟ اسی تے پھس اسی جانا۔ سناؤ تسی خان صاحب، ذرا سناؤ، کی سنا رہے سی؟ کڈا اچھا سنا رہے سی۔ ہاں۔ اج دی رات گزار وے ماہی۔ ہائے، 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 ہائے۔ میرا دل کلیاں گھبراوے۔ واہ، واہ، واہ۔ کی اعتبار بیگانے ساہ دا۔ واہ۔ متاں آوے یا نہ آوے۔ نہ آوے، نہ آوے، نہ آوے، نہ آوے۔ واہ، نہ، کیوں نہ آوے، کیوں نہ آوے؟ واہ، واہ۔ میرے کہن دا مطلب، دیکھو، ایہہ ایڈی پھکی دال سانوں دئی جاندا۔ جو تسی گا رہے ہو، ہاں جی۔ ایہہ خدا نہ خواستہ، ہاں جی، اگر تہانوں کچھ وج جاندا خیر شیر، میں کہنا تہاڈا میوزک ساری دنیا سنے گی کہ خان صاحب دے آخری گانے ایہہ سن۔ آہا۔ اوئے پوڑیاں والیا، کتھے آ گیا توں، ہیں؟ تینوں اکیڈمی چ چڑھن کیہنے دتا باہروں، ہیں؟ استاد جی، میں پچھ کے آیا تہاڈے کول جا کے۔ چنگا پچھ کے آیا، تینوں ساڈے ای اکیڈمی لبھی اے؟ ایہہ جھل تے ساریاں اینیاں دکاناں، ہیں؟ ایہہ جھنگ بازار اینیاں دکاناں وا، ایہہ منڈی کوارٹر اینیاں دکاناں، اکیڈمیاں، اوتھے چل جا کتے۔ تسی ایویں گھبرا گئے چمکیلے خان جی، کچھ وی نہیں ہونا اوتھے۔ ایہہ ہونا کچھ وی نہیں سوہنیا، ہونا تے کچھ وی نہیں۔ بچے میرے روئی جانے آ، ایہہ میریاں یاداں اکیڈمی چ رُلی جانیاں۔ ہونا کچھ نہیں، استاد نوں چک کے لیاؤنا۔ او میں کہندا کر لو، مہربانی تہاڈی۔ نہیں، نہیں سوہنیا، سانوں گانا آؤندا ای نہیں۔ ہاں جی۔ آہ تے میں میلیاں چ جانا واں، ایتھے رسی پا کے تے ایتھے پان لاؤنا۔ ایتھے پان لاؤنا میں، ہاں جی۔ ایتھے سگرٹاں رکھیاں ہوندیاں، ہاں جی۔ ایتھے ماچساں رکھیاں ہوندیاں، ایتھے پانی دے دونے باؤل رکھے ہوندے آ۔ ہاں جی۔ جدوں کتھا پیا ہوندا، چونا پیا ہوندا، ایں کر کے تے ایں کر کے لاؤنا میں۔ دیکھو، تسی ایویں گھبرا گئے ہو، کوئی گل ایسی ہے نہیں۔ میں کہنا جے ودھی ہوئے گی تے واپس آ جاؤ گے۔ اوئے، اسی جانا ای نہیں، ساری ودھی آ، توں ساڈی گھٹاؤن تے تریا وا۔ ہیں؟ سارے ساڈے آلو پیاز ویچن والے بندے نیں، سانوں تاں گاؤنا آؤندا ای نہیں۔ ہاں جی۔ ساڈے پیو بابے نوں گاؤنا نہیں آؤندا، مینوں گھٹا گاؤنا آؤنا۔ آہ گلا ہیگا، منڈی چ بہہ کے سودا ویچی دا وا۔ ہاں جی۔ ایہہ 40 روپئیے، 40 روپئیے، 40 روپئیے۔ ہائے ہائے۔ لے لو، لے لو، ادرک، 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 36 دا پائیا، 36 دا پائیا۔ میں کہندا ویکھو، ایہہ وی تہاڈی طرز ہٹ ہوئی نہیں، 40 روپئیے، 40 روپئیے، واہ۔ اوئے، کتے پاسے مینوں کچا ہون ڈیا، کیسا بندہ ساڈے کول کسٹمر آ گیا۔ اچھا، سناؤ تسی خان صاحب۔ نہیں، مینوں آؤندا ای نہیں۔ اچھا، چلو، میری گل سنو، بھاویں نہ جاؤ، کوئی گل نہیں۔ ایہہ تے من رلے دی گل اے نا۔ ہیں جی، سناؤ سہی۔ نہ ٹٹدی پینگھ بلندیاں توں۔ ارے واہ، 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 واہ۔ نہ بخت نمانے ہوندے۔ میں کہندا اللہ تہاڈے منہ چوں ویکھو آپ ایہو جیہی شاعری کڈھا رہیا اے۔ آہا، آہا، آہا۔ کہندا ساڈا قبضے دا معاملہ، تہاڈی مہربانی۔ تیرے قبضے دا مسئلہ وا۔ اسی اپنے بوہے نوں قبضہ لوائیے نا، ادھی برادری سد لئی دی آ بئی اسی قبضہ لواؤنا وا۔ میں کہندا تہاڈا پورے شہر چ ناں ہو جانا۔ ہائے ہائے، ناں تے ہو ای جانا وا، ہیں؟ آہ مسجداں چ جدوں اعلان ہونے آ، آہ چمکیلے خان فوت ہو گیا جی، ہیں؟ ناں تے آٹومیٹک ہو جانا وا۔ ایہہ تیرا کوئی دسن دی گل آ تینوں؟ کڈا سوہنا لگے گا جدوں کہن گے، "حضرات، خان صاحب، چمکیلے خان صاحب پرباش ہو گئے۔" کڈا سوہنا لگے گا۔ شاباش بیٹا، تیری مہربانی، ایسا فنکشن ساڈے کول چل جا لے کے۔ تینوں کہیا بئی سانوں نہیں آؤندا گاؤنا، تیرے والا گاؤنا سانوں نہیں آؤندا۔ خان صاحب، دکھ دور ہو جان گے تہاڈے، اک واری فنکشن کر لو۔ دکھ دور؟ اگے کدوں میرے ایتھے اٹ وجی آ بئی توں کدے ویکھ لیا وا، ہیں؟ آہ بانہہ لتھی اے میری۔ مرضی تہاڈی، چلو سناؤ سی خان صاحب۔ اگے تینوں غلط سناؤن ڈیا سی، منٹ بعد اوہ سناؤ، کہہ دینا ایتھے۔ ابھی تھوڑا جیہا نذرانہ، نذرانہ۔ او کاکا۔ ہاں جی استاد جی۔ اک ددھ پتی لے کے آ۔ ٹھیک ہو گیا استاد جی۔ ہائے ہائے۔ استاد جی، اک ددھ پتی تسی نہیں پینی؟ میں ای تے پینی، میں تینوں کدوں دینی؟ ہیں؟ جداں دا تیرا فنکشن، تیری ددھ پتی بندی اے۔ نئیں وی تسیں اک ددھ پتی وی، تہاڈے کول اک تھن والی بکری اے۔ اک تھن والی بکری۔ السلام علیکم استاد جی۔ آؤ، خیراں، خیراں، خیراں۔ بسم اللہ استاد جی۔ بسم اللہ۔ استاد جی، بڑے ناں سنے نیں تہاڈے، شکر اللہ دا تسیں مل گئے او، ہیں۔ دین مولا دی، دین۔ اج تے میں اللہ کولوں کجھ ہور وی منگدا تاں مینوں مل جانا سی۔ نصیباں والیو، بیٹھو۔ استاد جی، شاگرد کراؤن واسطے لے کے آیا۔ او چنگا ہو گیا، تسیں ٹائم نال آ گئے او۔ ہاں۔ اچھا جی۔ اج تہانوں استاد جی مل گئے نیں۔ اچھا۔ پتا نئیں کل ملن کہ نہ ملن۔ ہاں، ویکھ۔ کی مطلب جی؟ فنکشن۔ اچھا، کیہڑے کتھے ملن نہ ملن؟ خیر نال اسیں قبضہ لیا، اوتھے استاد ہوراں نے گانا اے۔ واہ جی واہ۔ میں ایتھے گاؤنے نئیں، وے لوکی میرے کول شاگرد ہون لئی آ رہے ہے تے توں سانوں قبضے تے لے کے جا رہے ایں۔ دیکھو میرا کیڈا بابرکت پیر اے، میں تہاڈی اکیڈمی پیر پایا تے شاگرد ہون آ گئے نیں۔ ایہہ تیرا کلینا پیر اے، کوئی چنگا پیر نئیں ہیگا۔ استاداں دے گوڈے نوں ہتھ لا، ویکھ دے تے پہلے ویہندے آ۔ استاد جی۔ خیراں، خیراں پت، خیراں۔ بڑا ادب والا پتر اے۔ ماجر بڑی ایہدی قبر ورگی شکل آ کاکے دی۔ اوئے 8-10 واری لا گوڈے نوں ہتھ۔ جی استاد جی، اک، اگوں تینوں ایہہ گوڈے نصیب ہونے کہ نئیں؟ کیوں نئیں نصیب ہونے؟ میں ایتھوں جاواں گا تاں فیر گل بنے گی نا ہور۔ وئی استاد جی، گل ایہہ وے کہ اسیں آہ نال دے پنڈ چھتی چک نئیں، اوتھوں آئے آں۔ استاد جی، کلا کلا منڈا اے میرا۔ ہائے ہائے۔ تے ضد کر بیٹھا کہ میں عاطف اسلم بننا۔ واہ، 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 واہ۔ ایہہ کلا کلا جی؟ ہاں جی۔ ایہہ کلا وی ایہو جیہا ای اے۔ ہیں؟ ارے کلا تاں تگڑا ہوندا اے، سوہنا ہوندا اے۔ ہاں جی، ہاں جی۔ استاد۔ کوئی شاگرد ہون والے آئے آ، ایہناں نوں بھیجنا نئیں ہیگا۔ ہاں۔ استاد جی۔ ہاں جی۔ تھوڑا جیہا عاطف اسلم بنا دیو۔ اچھا۔ تھوڑا جیہا عطاء اللہ۔ اچھا۔ تھوڑی جیہی نور جہاں۔ تھوڑی جیہی شازیہ خشک۔ ہے جی، اوہ تھوڑی جیہی کتوں ہوا بھروا، کتوں صحت لے۔ استاد جی، استاد جی، بھر دیو جو جو کہہ رہے آ۔ استاد جی، ایہہ بندہ کون اے جیہڑا ساڈی بے عزتی کری جان ڈیا؟ اوہ بے عزتی نئیں کر رہیا بھائی جان۔ ہاں۔ استاد جی۔ ہاں جی، ہاں جی۔ دیکھو، اپنے سینے چ سارا علم لے کے ٹر جانا، ونڈ دیو، دے دیو علم۔ دے دیاں گے، دے دیاں گے، دے دیاں گے۔ کس کم دا اک ادھے دن دا فن رکھن دا کی فائدہ؟ کی فائدہ اک دن دا رکھن دا؟ استاداں دے منہ۔ اک منٹ، اک منٹ، کی گل اک دن دا مثلاً کی؟ میرا مطلب چلنا جی فنکشن تے۔ نئیں، چلنا ای نئیں اسیں۔ جتھے توں سانوں چلاؤن آ، اوتھے ساڈی گڈی ترنی نئیں، ساڈی گڈی جام ہو جانی اے۔ ہیں؟ اسیں ضروری اوتھے جانا؟ آہ لوک ایڈے مقدراں والے میرے کول آ رہے آ، تے توں مینوں مرواؤن لئی جا رہیا واں۔ ہیں؟ کیسا توں ڈھیٹھا، تینوں سمجھ نئیں لگن ڈئی۔ دے استاد نوں مٹھیائی۔ استاد جی، استاد جی۔ مٹھا، منہ مٹھا کرو۔ استاد جی، تسیں لے منہ دسو۔ اوئے تے ایہناں دی اک برکی اے، گتے سمیت کھا جان گے۔ گتے سمیت۔ خان صاحب۔ ہاں جی۔ ایہدے چ سارے فنکار بھر دیو۔ ایہہ بھا جی منڈا لے کے آئے کہ یو ایس پی لے کے آئے؟ کون اے خان صاحب؟ بچے آ، بچے آ، اوہ میں اوہناں نال نہ شروع ہو، میرے نال گل کر جیہڑی۔ میں اوہی تے کہہ رہیا وی لے لو جو لینا جے اوہناں کولوں۔ لے لو۔ ہاں جی۔ ہاں۔ ایہہ جوگی والا پھیرا استاد ہوراں دا۔ جوگی والا پھیرا وا تے بعد چ مثلاً کی ہونا دوجے پھیرے چ؟ اوہ استاد جی، میں کہہ رہیا وی کی کرنا اے فن رکھ کے، دیو، ونڈو۔ اوہ ونڈ دیاں گے، دے دیاں گے۔ ایتھے اوہنے آہستہ آہستہ آؤنا، روز اسیں اوہنوں تھوڑا دسدے رہواں گے۔ اوئے چوکھا، اوئے مٹھیائی، منہ مٹھا۔ ایہہ مٹھیائی اینی کو لیاندی آ؟ میرے خیال منڈے کول چکی اینی گئی۔ ہیں؟ او نئیں بھا جی، تھوڑا ہووے، ستھرا ہووے۔ ہاں۔ واہ، واہ۔ واہ، واہ۔ منڈا میرا بڑا ادب والا منڈا میرا بڑا۔ اچھا، اچھا۔ استاد جی، تن واری محلے چ ڈگی اے۔ ڈگنی سی، جے توں چکی اے، تیرے سمیت ڈگی ہونی۔ استاد جی، مٹھیائی۔ جدوں زیادہ بھار چکے گا تاں ان بیلنس ہوئیں گا نا توں۔ ہاں جی۔ ڈگی ساڈے کول لیاندی؟ نئیں، نئیں استاد جی، ابھی بچہ اے، مذاق کردا پیا۔ شاگرد کداں دا لیاندا؟ بچہ اے تیرا بچہ؟ میں کہندا تہاڈا اینا ادب کرے گا کہ تسیں چنگا ادب، اوہ کہندا وی بھونجے ڈگی، اوہ چک کے لیاندی اے۔ اوہدے کہن دا مقصد اے کہ مٹھیائی تھلے ڈگن لگی، ڈبہ ڈگ پیا سی، اوہناں نے ڈبہ چک لیا۔ استاد جی، پھڑو مٹھیائی، تسیں انج کر کے، انج، انج کر، انج کر کے پونجھو تے کھا جاؤ۔ آؤ وی کی، اوہ کیہڑا چکڑ چ ڈگی اے؟ استاد جی، ایہہ بندہ کون اے؟ ایہدا مینوں تعارف نئیں کرایا تسیں۔ او یار، ایہدا نہ ای تعارف لا، ایہدا قبضہ بہت بھارا ای۔ کیوں؟ ہاں جی، اسیں تنے وی چل جائیے، ایہدا قبضہ ساڈے تناں تے بھارا ہونا وا۔ بھائی دیکھو، کوئی گل کرن والی اے وی، میں بڑی دوروں چل کے آیا، اسیں لیا ایتھے زمین دا قبضہ۔ اچھا۔ ہاں، ہاں۔ اوتھے استاد ہوراں نوں گوانا اے، اوہناں نے قبضہ چھڈان آنا اے۔ استاد ہوراں نے گانا اے تے اسیں ایہناں دا گانا سن کے لڑنا اے۔ تے استاد جی کیوں نئیں جان ڈئے؟ تسیں پیسے لینے نیں، گاؤ جا کے، کیہڑی گل اے؟ استاد جی، تسیں جاؤ، ایمان نال میں پچھوں دعاواں کراں گا تہاڈے واسطے۔ وڈا ای بندہ لگدا کوئی، پیسے بہتے ہو جان گے تہانوں۔ دعاواں تے پتر 40 قدماں تے وی ہون گیاں۔ ایسے قدم چ گل مکا، توں بہت گل دی قدم ودھا رہیا واں۔ چلو استاد جی، کھاؤ مٹھیائی۔ ہاں جی، استاد جی۔ رسم کرو جی، رسم۔ بسم اللہ جی۔ بسم اللہ۔ کھا لے، استاد ہوراں دے ہتھ دی آخری واری کھا لے۔ ہاں، آخری واری، آخری واری کیوں کھا لے؟ کل مثلاً ایہنوں میں کھواؤنی نئیں۔ استاد جی، دیو نا جی۔ جنج مٹھیائی کھوان ڈئے او نا، ہاں۔ انج مینوں مٹھا سنگر بنا دینا۔ مٹھا بنے گا، مٹھا بنے گا۔ وئی میرا منڈا گاوے تے لوکی پیسے انج نچھاور کرن اتوں۔ لے پت۔ منڈا تیرا مٹھا سنگر بننا، ایہنوں کیڑیاں چمبڑن گیاں۔ کی مقصد اے؟ ایہہ مٹھا کیوں بن ڈیا اے؟ اچھا، اچھا، اچھا۔ چپ کر جا، چپ کر جا، اوہناں نے اٹھ کے چل جانا، کوئی بندے آئے میرے کول۔ تے بھا جی، کلا کلا پتر؟ کلا کلا منڈا میرا۔ ایہہ منتاں نال؟ منتاں نال لیا جی میں، منتاں نال، میں تہانوں کی دساں۔ میرے کول کوئی منت پوری صحیح نئیں ہوئی۔ کی مقصد اے؟ ایہہ منت تہاڈی ایڈا ماڑی۔ بچہ تے منتاں نال مل جاندا۔ ایہہ کون بندہ ساڈی بے عزتی؟ بھاویں میں کھاؤ جی، کھاؤ، رسم کرو۔ بھاویں میں منگ آں گھر دے وچ۔ ہاں جی، کیوں نئیں، کیوں؟ دیو استاد جی، کھاؤ۔ چلو جی۔ لو جی، کھائے۔ ہاں، بسم اللہ۔ لے بچیا، جی، جی۔ استاداں دی قدر رکھنی آ، ہیں؟ انشاءاللہ جی۔ عزت رکھنی ساڈی۔ جتھے جاؤ گے، ساڈیاں دعاواں تہاڈے نال ہون گیاں استاد جی۔ لو جی، بسم اللہ کرو جی۔ بسم اللہ۔ لے بچیا، جتھے جائیں گا، ہاں جی، ہاں جی۔ جتھے پیر، جی، جی۔ اوتھے خیر۔ واہ، واہ۔ جی استاد جی، جی۔ ہاں۔ استاد جی۔ واہ جی، کیا بات ہے۔ مبارکاں جی، مبارکاں۔ خیراں، خیراں، خیراں۔ مبارکاں جی، مبارکاں۔ خیراں، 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 خیراں۔ مبارکاں، مبارکاں۔ اوئے۔ او تیرا بیڑا غرق جے۔ اوئے استاد۔ اوئے چمکیلے خان صاحب، او میرے پتر نوں کی کیتا ای؟ او کی کھوائی؟ آہی کھوائی جی، جو لے کے آئے۔ او قاتلا۔ او میرا منڈا مار دتا ای۔ ہاں اوئے۔ او ظالما، او توں قبضے تے جانا سی، نہ جاندا۔ ہاں۔ او پر منڈا تے نہ کسے دا ماردا۔ او ویکھو، میرے پتر نوں کچھ کر دتا۔ خان صاحب، ایہہ کی کیتا ای؟ کچھ وی نہیں، تہاڈا ہی کیتا کرایا لیاندا، میں اوہ کھوایا اوہنوں۔ او میرا منڈا مار دتا۔ او پتر اوئے، او بیٹے۔ او بھائی، ایہنوں نہ ہلا، 15 تے کال کر۔ او نہیں بھائی جان، میں کوئی جان کے نہیں، اللہ۔ میں تیرے تے پرچہ کراؤنا ای، میں۔ او تیریاں خیراں ہو جان، میں ایہنوں کچھ وی نہیں کیتا۔ تے آہ جیہڑی تسیں لیاندی آ، آہ پتا نہیں جیہڑی تن واری تھلے ڈگی نا، ایہہ کسے دے اتوں دی لنگھی ہوئی تسیں لیاندی جیہڑے۔ نہیں، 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 مٹھیائی ٹھیک اے۔ تیرا ہتھ زہریلا، توں اوہ منڈا مارتا اوہناں دا۔ او میرا کلا کلا منڈا مار چھڈیا توں، اے خان صاحب۔ میریاں فوٹو کاپیاں کرا لا۔ کی بکواس کرنے استاد جی؟ آ کاکا، ایسا شاگرد ہونا آیا میرے کول، او کسے دی اکیڈمی چ نہیں مری دا۔ اوہ ہو ہو، استاد جی، ایہہ تاں بڑا ظلم کیتا تسیں۔ او جتھوں مٹھیائی لئی، اوتھے کتے مر جاندا تھوڑا جیہا۔ ہیں، جتھے مٹھیائی ڈگی سی، اوتھے نہیں مریا توں؟ اک منٹ ٹھہر ذرا، اک منٹ وی، اک منٹ ٹھہر جا، فون، اک منٹ ٹھہرو جی، فون آ گیا۔ او ٹھہرو تسیں۔ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ ہاں، السلام علیکم جی۔ کی حال؟ او یار، میں ایتھے آیا ساں چمکیلے خان صاحب کول۔ آہو، اک ایتھے بچہ اوہناں دا شاگرد ہونا اے، اوہناں نے پتا نہیں مٹھیائی کیہو جیہی انگل پائی، بچہ مر گیا اے۔ او انگل تے سہی، ساڈے سامنے جناب۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ایتھے ایہہ مشہور اکیڈمی جی چمکیلے خان دی۔ او کیہدا فون آ؟ ایہہ میرا بھرا اے، ایس ایچ او نوں دسیا میں۔ ہائے۔ او میں تے اوہنوں کہیا ای کچھ نہیں اے۔ آ میرے منڈے نوں کی کیتا جی؟ او کچھ وی نہیں کیتا، سامنے پیا وا، میں اوہنوں کی کہیا وا؟ او میرا منڈا شہید ہونا سی تیرا۔ او ویکھ بھراوا، تیرے منڈے نوں مر کے وی روپ نہیں چڑھیا۔ آ میرا کلا کلا منڈا، ہائے، میں کی کراں گا ہن؟ ایسے تے کہندے لوکی دو ہونے چاہیدے آ۔ چلو اک مر جائے، دوسرے نوں بندہ کول رکھے سانبھے۔ اوئے قاتلا، ایہہ مشورے نہ دے، توں بچہ ماریا میرے سامنے۔ کیہڑے ویلے ماریا؟ میں اوہنوں کچھ کہنا قبضے نوں لا اگ، قبضے نوں جانا کہ نہیں جانا، ہن توں جیل جانا۔ او نہیں چودھری صاحب، میں اوہنوں کہیا ای کچھ نہیں، جیل چ مینوں جانا ای نہیں ہوندا۔ میں تے پرچہ کراؤنا ای، میں تینوں دس۔ او نہ یار، نہ بھراوا۔ پھاہے لگیں گا توں، پھاہے۔ نہیں، نہیں، پھاہے نہیں، میں نہیں لگنا۔ ایڈی تیری دھون ٹھکی اے نا، ایہہ وڈی ہونی ہن۔ او مینوں پھاہے لگنا نہیں آؤندا، پھاہے پتا نہیں کداں لگی دا وا۔ اوہناں نوں لانا آندا اے۔ او دس کی کیتا ای میرے منڈے نوں؟ کچھ وی نہیں کیتا، میں تے مٹھیائی کھوائی آ۔ اوہدے سامنے منڈا میرا ماریا توں، آ ویکھ۔ اوہدے سامنے کتھے ماریا؟ میں تے مٹھیائی منہ چ دتی آ۔ اوئے اوہنوں پچھو جا کے جیہنے مٹھیائی لیا کے تہانوں دتی آ۔ آ بھائی، پولیس سد، کیوں نہیں سدن ڈیا یار، فون کر دے۔ میں تاں، ہو گئی گل، میرے کول ٹر پئی ہونی پولیس۔ تے بس بلاؤ، کتھے وے؟ میں نہیں جان دینا تینوں میں۔ جان کیوں نہیں دینا؟ او میں تینوں چھڈنا نہیں، میرا منڈا دے مینوں، کتھے؟ چھڈنا کیوں نہیں؟ چھڈ ذرا اک منٹ۔ او ظالما۔ او کاکا، او میرے بچیا، اوئے، اوئے۔ او کسے دی اکیڈمی چ نہیں مری دا کاکا۔ او استاد جی۔ ہاں۔ اصل میرے ابا جی نے تہانوں دسیا نہیں۔ کی؟ میں نا مٹھیائی کھا کے 15-20 منٹ لئی مر وی جانا۔ او توں 15-20 منٹ لئی مردا وا، ہیں؟ ہاں جی۔ لوکی 15-20 منٹ مٹھیائی دا مزہ لیندے آ تے توں مرن ڈیا وا۔ آ پھڑ، ساری کھا تے اپنے گھر جا کے ساری عمر لئی مر جا۔ اٹھو، اٹھو، ہیں؟ آ گئے تسیں شاگرد ہون، میں نہیں تہانوں شاگرد کردا۔ پتا نہیں کیہڑی مٹھیائی لے کے آ گئے سرف والی۔ استاد جی، میرا منڈا بڑا ادب کردا کلا۔ آ کہ میں ویکھ لیا، سارا ادب ایتھے کھلریا پیا سی۔ ہیں؟ تن جگہ مٹھیائی ڈگی تے اوہ چک کے لیاندی۔ آہ ادب تسیں آہ سکھ کے سکھایا اپنے منڈے نوں؟ توں اٹھ جا۔ استاد جی، گل تاں سنو۔ لے گل سن۔ استاد جی، تھوڑا جیہا عاطف اسلم۔ اوئے نکل جا توں، ایڈا تینوں عاطف اسلم چڑھیا، ہیں؟ عاطف اسلم، تیرا اپنا استاد آتش اسلم اے۔ آ جاندے منہ چک کے اکیڈمی، نامراد دے۔ خانہ خراب دے پتر نہ ہون۔ ہیں؟ چلو چھڈو پراں، غصہ نہیں کری دا ایڈا۔ ہیں؟ ہاں، آوازاں بند کرو، گڈی چ رکھو، چلیے۔ بہت اچھے۔ او مینوں گاؤنا آؤندا ای نہیں، ایہہ واجا ہے ای نہیں۔ ایہہ تینوں کیہنے کہہ تا بئی توں مینوں ای لے جانا وا؟ پتا نہیں کتھوں آ گیا منہ چک کے توں وی، ہیں؟ تینوں میں ای لبھیا ساریاں نوں۔ ہاں، میں کھا کے بٹھایا ای نہیں۔ ایہہ اکیڈمی چ کسے نے کٹا بنھیا وا، کٹا۔ ہیں؟ تینوں پتا نہیں چلن ڈیا۔ میں تینوں سارے ای، تے پورے پنڈ دے وچ کوئی بندہ نہیں لبھیا، ہیں؟ لوے مولا تینوں، تینوں پوڑیاں نیں سمجھ نہیں لگن ڈئی بئی کیہڑے سر میں تینوں نکل گیا۔ میرے خیال تہاڈا ارادہ نہیں فنکشن تے جان دا۔